السلام علیکم سنگات تو میں شعر سنا پیا میں کہ مڈے اجڑے حال تے کھلنا ماہی مت وقت اپنے دا شاہم ہم راجا عیش دی نگری دا ہر غم تو بے پرواہ ہم مت کہیں دی اکھ دا چاندن ہم مت دشمن دید نگاہ ہم جتا سکھ دے بیڑے ٹھل دے ہن کوئی جا دا بندرگاہ ہم تھوڑی سنگت تھوڑی زندگی دی خیر ہوئے یہ باقی چینل سارا نکڑا جی ہاں ایک ضرور سپورٹ کرے سو باقی کدائی نہ کدائی ویڈیو سا سٹ چھڑنے ہیں کمال مہربانی ہو سن تو اجا اللہ تو کو سلامت رکھے جتنا یوٹیوب دے سارے یار دوست ہو ہیوے نیوے باقی ضرور سپورٹ کرے سو اللہ تو بات پشاد رکھے تسا دڑے کے جیو مقیم سعودی عرب آئی لو یو سعودی عرب